پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیری عوام کو سزا دینے اور انہیں دی بےزتی کرنے دے واسطے خواتین دی آبروریزی کو ایک جنگی حربے دے طور دے استعمال کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 1990 تے کہن کے ہون تک بھارتی فوجیاں دے ہاتھوں خواتین دی بے حرمتی، اجتماعی آبروریزی، دست درازی اور چھیڑ چھاڑ دے 11,256 واقعات رپورٹ ہوئے ہیں۔ بھارتی فوجیاں سن 23 اور 24 فروری 1991 شمالی کشمیر دے کنن پوشپورہ گراں کپواڑہ وچ 100 دے لگ بھگ کشمیری خواتین دی اجتماعی آبروریزی کیتی ہے، جنہاں وچوں 6 سالہ بچیاں دے کہن کے 82 سالہ خواتین شامل ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ خواتین کو بھارتی فوجی اکثر اپنی درندگی دا نشانہ بناندے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ کریک ڈاؤن تلاشیاں اور ماسٹراں دے وچکار خواتین دی آبروریزی کو بھارتی وردی پوشاں سن پوری کشمیری آبادی کو دہشت زدہ کرنے دے واسطے ایک جنگی ہتھیار دے طور دے استعمال کیتا ہے۔ بھارتی حکمرانوں کی طرف تے خواتین دی آبروریزی کو سرکاری پالیسی دے طور دے منظوری دے دی گئی ہے۔ کشمیری خواتین کو درندگی دا نشانہ بنانے والی بھارتی فوج پوری انسانیت تے تے ایک بدنما دبا ہے۔ کشمیری خواتین بھارتی فوجیاں دے ہاتھوں جنسی تشدد دی وجہ تے سخت صدمے اور آزمائشاں تھیں دوچار ہیں۔ انسانی حقوق دی عالمی تنظیمیں سن مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں خواتین دی بے حرمتی اور اجتماعی آبروریزی دے کئی واقعات کو دستاویزی شکل دیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ کسی بھی بھارتی فوجی اہلکار کو خواتین دی بے حرمتی دی یا آبروریزی دی وجہ سے آج تک سزا نہیں دیتی گئی، کیونکہ ان بھارتی صفاقوں کو بدنام زمانہ قانون آرمڈ فورس اسپیشل پاور ایکٹ کے تحت خصوصی استثناء حاصل ہے۔ یہی وجہ ہے کہ ان شیطان خصلت اہلکاراں کو نہ تو کسی عدالت وچ بلایا جاتا ہے اور نہ ہی وہ کسی جج دے سامنے جواب دہ ہوندے ہیں۔ کشمیری عوام ادھر تعینات بھارتی فوجیاں دے ہاتھوں خواتین دی اجتماعی آبروریزی دے ہولناک واقعات کو کدے بھی بھلا نہیں سکتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ جنگی حرباں دے طور دے استعمال ہونے والے جنسی تشدد کو روکنے دے واسطے دنیا کو بیدار ہونے دی ضرورت ہے۔